جملہ باپ جتنے بھی استاد شراء تشریف رکھ دے انہوں تو اجازت لیں دے سائیں میں پاک حسین دا مگتا ہاں میرا رہبر پیر علیے میں پاک حسین دا مگتا ہاں اے میرا رہبر پیر علیے میری جب دے ذکر پانچ تندہ تے ایو ذکر میری زندگی ہے اور کرے کیوں نہ مان نصیباں تے کرے کیوں نہ مان نصیباں تے سرکار دا ہر امتی ہے اور جیدہ کوئی نہیں وارث دنیا تے او دا وارث پاک نبی ہے بہت نوازش جی بڑی مہربانی تے روتا تھری اے مست بہاراں دی جڑی ساون لائی تو یاد آیوں اور کسے شاعر وستے ویلے دی ایک غزل سنائی تو یاد آیوں تے ایک بشر تے گالچ بائی پاکے کسے صدیہ مائی تو یاد آیوں اور دو پکھوان وارے شاخ تے بیٹھے انہا چوک وٹائی تو یاد آیوں بہت شکریہ جی تے اکے ڈار چوں اے پھٹے ہوئے دو پنچھی آج ہجر دے تھالچ کہے دن کوئی جرم بھی نہیں اللہ راسیاں دا قسمت دے والچ کہے دن تو جیویں کم سن جذبے سونی دے کسے ظالم چھالچ کہے دن اوہ ایسی قید آئیں وارث پنجرے ویچ تے او شیش محلچ کہے دن اور ہٹ گئے آئیں اے نوکری دے دے کے پر نوکری تو گھبرائے نہیں مک گئی ہے جرات تاکہ ہویا توڑے حکم کدی ٹھکرائے نہیں شاہ جی میں مرن تو پہلے مر ویسا اوہ میتھے ادراج گھتے آئے نہیں میرے جیندیاں وارث رب دے ناتے نوا نوکر کوئی رکھے آئے نہیں بہت مہربانی جی مار سے نوازش تے تیری تانگچ حال ونجائی وطنہ جو بندے ویک کے چراٹ کریں دن تیری تانگچ حال ونجائی وطنہ اور بندے ویک کے چراٹ کریں دن جو وٹے کملہ سمجھ کے ہر ویلے تیرے شہر دے بال مریں دن تے میں ٹرتا ڈھائے وینا راگیر زمین تو چندن تیرے ہوندیاں وارث دنیا تے لا وارث لوگ سدیندن تے تیرے لگ دے لیندے رل مل کے اے میرے شک نہیں او ڈر لاؤن جو صدران دی پکی ہوئی فصل دے ویچ حال ہجار فراق دے واؤن تے بے موسم میاں نبدیاں دے میری آستا دھل اور ڈھاؤن اور تو آپ تا ٹھیک آؤں نیتاں دا تیرے وارث غلط صلاح ہوئے